الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء پر
لا شریک کی ذات بابرکات واسطے اس نے تمام اس کائنات کو پیدا فرمایا، لا تعداد بے حد و حساب۔ ہدیہ درود و سلام امام الانبیاء تاجدار بطحا شاہ فیروز رضا احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم آپ دی پاک بارگاہ مقدس مطہر منور بے کسبنا دے اندر عقیدت پھل محبت ہار سلام دے گجرے عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام عاشقان مصطفیٰ، غلامان مصطفیٰ، مہمانان گرامی، اہل محلہ، باپردہ میری بہنوں اور بیٹیوں، دوستوں، بزرگوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید اللہ رب العزت لا ریب لا عیب کتاب دے جس مقام ذیشان کی تلاوت کی تھی، پروردگار عالم نے اس آیہ کریمہ کے اندر ارشاد فرمایا واللیل دیاں زلفاں والے محبوب صلی اللہ علیہ وسلم آپ اپنے یوہا دے لب کھولو، میرے بندیاں نو تے اپنے غلاماں نو ارشاد فرما دیو ان صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیایا میرا دنیا تے رہنا اور دنیا تو ظاہری طور تے پردہ فرمانا للہ رب العالمین میرا سب کچھ میرے رب واسطے میں لا شریک لہو فرمایا میرا رب ہوگے جدا شریک کوئی نہیں ہو وحدہ لا شریک۔ گرامی قدر حضرات، آج دا دن اپنے دامن دے اندر بے شمار رحمتاں تے برکتاں سمیٹ کے بیٹھے ہیں۔ آج دے دن دی یاد دو نبیاں دی نسبت نالے، ایک حضرت سیدنا ابراہیم علیہ السلام، ایک حضرت سیدنا اسماعیل علیہ السلام، ذبح کرن والے بھی اللہ دے نبی نے، ذبح ہون والے بھی اللہ دے نبی نے۔ فلما اسلما وتلہ للجبین، اللہ فرماتا ہے کہ دونوں میری بارگاہ وچ گردن جھکا بیٹھے، پھر میری رحمت نو ناز آیا، معشیت نو پیار آیا، فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ، اس حال وچ اساں اپنے محبوب نبی نو پکارے۔ گرامی قدر حضرات، کیسا سماں ہوئے گا حضرت سیدنا ابراہیم علیہ السلام قدم با قدم اللہ دی آزمائش وچ امتحان وچ زندگی بسر کر رہے ہیں۔ رب نے جو بھی منگیا ہے اللہ دی خلیل نے ان دی رضا واسطے لٹا دیتا ہے۔ مال منگیا تے کام، وطن منگیا تے کام، جان منگی ہے تے کام، اولاد منگی ہے تے کام، سب کچھ ہو دی راہ وچ قربان کر چھڑیا۔ پھر کدھر جا کے آواز آئی وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، سونیا کہ سب کچھ تو ساڈے واسطے قربان کر چھڑیا ہے، اساں بھی تینوں اپنا گوڑا یار بنا لیا۔ اپنا سونا خلیل بنایا ہے۔ گرامی قدر حضرات، ذرا وہ منظر یاد کرو، اللہ کے پاک نبی بے اولاد میں بڑھاپے وچ نے رب کو نیک پتر پہ مانگتے ہیں۔ تھوڑا جا جا کے بیٹھ کر رب کو اولاد پہ مانگتے ہیں، یہ نہیں آتے یا اللہ مینوں اولاد دے،
اللہ میں نیک اولاد دے، صبر کرنے والی دے، نمازی دے۔ معلوم ہویا رب کو جدو نیک منگو تے اولاد نیک منگو، اور صالح منگو، متقی پرہیزگار منگو۔ نیک اولاد منگنا ہے نبیاں دی سنت ہے، انبیاء دی، بولو انبیاء دی سنت ہے۔ گرامی قدر حضرات، نبی رب کی بارگاہ وچ دعاواں کردے نے، پروردگار نے دعاواں نو قبول فرما لیا۔ اور ایک بات یاد رکھنا، جڑا بندہ بے اولاد ہوئے 313 مرتبہ ایک تسبیح پڑھے جڑی ابراہیم علیہ السلام نے دعا منگی۔ اول آپ درود پاک پڑھنا ہے 313 مرتبہ۔ علماء فرماتے ہیں طالوت اور جالوت کے اندر جڑی قافلہ سی فوج دا، وہ دی تعداد بھی 313 سی۔ میدان بدر وچ کملی والے دے غلاماں دی تعداد بھی 313 سی۔ 1.25 لاکھ انبیاء دے وچ جڑے رسول بن کے آئے نے، انہاں دی تعداد بھی 313 ہے۔ فرمایا جڑا بے اولاد ہوئے نا، ہر روز 313 والی ایک تسبیح پڑھے جڑی ابراہیم علیہ السلام پڑھتے رہے، نیت کرے رب میں پتر دے گا، نہ رکھا گا محمد اسماعیل، محمد اسماعیل۔ اللہ پھر مہربانیاں کر دے گا۔ آؤ ذرا قرآن کو پوچھیے کیڑی دعا ہے؟ سارے نہیں بول دے گا کیڑی دعا ہے جڑی اللہ دے نبی ابراہیم علیہ السلام منگ دے رہا ہے؟ پروردگار عالم نے اس دعا دا تذکرہ اپنے قرآن دے اندر ارشاد فرمایا۔ اللہ دے نبی دعا منگ دے رب حب لی من الصالحین، رب حب لی من الصالحین۔ نبی بن کے آنا نبی آ کے کسی کالج تے یونیورسٹی تے کسی مدرسے میں جا کے پڑھ کے نبی نہیں بنتا۔ نبی پاویں ماں دی جھولی وچ ہوے، نبی پاویں پنگوڑے وچ ہوے، نبی پاویں مصر دی جیلاں وچ ہوے، نبی نبی ہوندا ہے۔ نبی اللہ دے نبی سیدنا اسماعیل علیہ السلام دی ولادت باسعادت ہوئی مکے دیاں گلیاں، نبی دیاں گلیاں، قبیلہ جرہم دے اندر نبی دی پرورش ہو رہی ہے۔ جب 13 سال نبی دی عمر ہوئی، حکم ہویا میرے خلیل میری راہ وچ قربانی کر۔ اللہ دے نبی دمبے ذبح کری جا رہے ہیں، پھر حکم ہوندا میری راہ وچ قربانی کر۔ اللہ دے نبی اونٹ ذبح
سوا کی جا رہے ہیں حکم دے خلیل میری راہ وچ قربانی کر اللہ دے نبی جناب گائے سوا کی جا رہے ہیں حکم دے خلیل میری راہ وچ قربانی کر یا اللہ کیڑی کراؤ فرمایا جڑی تینوں سب نالوں زیادہ پیاری لگدی ہے لا منظر دیکھے میدان عرفات دا میدان مزدلفہ دا تے منادا انہاں پہاڑیاں دے دامن وچ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے بٹھا لیا اپنے پتر کو پتہ کیوں بٹھایا اس واسطے بٹھایا کہ اگر میں پوچھیا نہ تو پتہ کی میں لگے گا صالحین کہ یہ دسیا نہ کہ تاریخ آگے کی باپ نے زبردستی ذبح کر دیتا کہ پتر دی مرضی بھی نہیں پوچھی پتر دی اللہ کے نبی ابراہیم علیہ السلام چلتے جا رہے ہیں شیطان عمدہ حضرت حاجرہ کو فرمان لگے حضرت حاجرہ کی میں آئے ہیں پیس بدل کی آیا کہنے لگا تو ہم پتہ توڑا بیٹا کتھے جا رہے فرمایا اپنے باپ دنال شہر میں دعوت جا رہے ہیں کہنے لگا نہیں ابراہیم علیہ السلام سمجھ گئے کہ اللہ کا حکم ہے اسماعیل علیہ السلام مصیبہ کیتا جا رہے ہیں کی کیتا جا رہے ہیں حضرت حاجرہ فرما رہے ہیں کوئی باپ اپنے بیٹے مصیبہ کر سکتا کہنے لگا حکم خدا ہے فرمایا اگر حکم خدا ہے تو ایک اسماعیل لے کر 1000 بھی ہوئے تو دے رضا تو قربان کر دے حضرت ابراہیم علیہ السلام شیطان ملتا تو کہنا دھیان کرو بڑھاپے میں ایک کی آلے حضرت اسحاق پیدا نہیں ہوئی ایک کوئی پتر ہے توڑا تو انہوں بھی ذبح کرنے لگے اللہ کے نبی زمین تو کنکریاں اٹھا کے ماریاں رب نے ادا بڑی پسند آئی نبی تے گزر گئے رب نے فرمایا قیامت تک آن والے حاجیاں نو آکھاں گا ایتھوں گزرنا ادا میرے محبوب نبی دی کر دیں حضرت اسماعیل علیہ السلام کو شیطان آیا کہنے لگا پتہ تو ہم کتھے جا رہے ہو آپ نے واقعہ سارا سنے ہیں مختصر ہے فرمایا میں اپنے باپ کے نال جا رہے ہیں باپ تو ذبح کرے گا فرمایا ہو سکتا ہی نہیں باپ اتنا مہربان ہو شیطان کو لکھا لگے آندہ نہیں حکم خدا ہے فرمایا پھر بے ایمان ہے تو پھر رستہ چھڑ دے وہ دا حکم ہوئے تے میں اسماعیل کرتا نہ جھکاواں تے پھر اللہ دے نبی نے منا دیا پہاڑیاں دے پتر نو بٹھا لیا ذرا تشمیت صبر دے نالے بات یاد رکھو اللہ دے نبی اپنے پتر تو جدا نہیں بیوی اپنے شوہر تو جدا پردیس جنگل و بیابان کدی کدی ملن
میرے تے وہی نازل ہوئی آخیا میں ایک معلوم ہویا امتی دے نبی دی خواب وچ فرق ہے نبی دی امتی دی خواب وچ فرق ہے امتی خواب ویکھے تے خواب وچ شیطان آ جاندا ہے نبی خواب ویکھے تے خواب وچ رحمان آ جاندا ہے بیٹا میں خواب ویکھیا انی اصبحک میں تینوں ذبح پیا کرنا فانظر ماذا ترى دس تیری کی مرضی تیری بولو تیری اگر اج کل کا پتر ہوندا تے آندا ابا پہلو تو میری اماں نوں چھڈیا نا پردیس وچ گلیا تے پھر مینوں چھڈیا پھر مینوں باپ دی شفقت تو محروم رکھیا پھر مینوں دنیا داری دی جڑے کھلونے تے جوتیاں کپڑے انہاں تو محروم رکھیا یہ آیا ہی 12-13 سال بعد چولی پھرن آ گئے پر اج کل دا پتر نہیں سی نا بیٹا او سی جنہوں دعاواں مانگ کے لے آئے بیٹا او سی جنہی پیشانی وچ نور مصطفیٰ پہ چمکدا ہے او بیٹا سی اسماعیل علیہ السلام گل سمجھ کے نا اللہ دا قرآن فرماتا ہے 2 قدم نبی تو اگے ہو گئے ادب احترام محبت 2 قدم اگے ہو گئے نا آنے نے بالی یہ تو انہوں حکم آ گیا پھر میں نو بھی پوچھ دے میں تے پھر اسماعیل ہویا نا اللہ دا قرآن اعلان پہ فرماتا ہے کہ تو ابراہیم علیہ السلام نے اپنی بات مکمل کر لئی قداؤ قدر میں ایسا منظر پہلوں کدی نہیں ویکھیا چھری بھی کولے رسی بھی کولے اللہ دے نبی پتر نو میں کہندے نے میں تینوں ذبح پیا کراں پتر نے ادب نظراں جھکا لیاں تے قرآن دے لفظ کی نے یا آبادی فال میں تو عمر صدا دی دونی اسماعیل علیہ السلام کہتے ہیں ابا جی یا ابا تفعل اے میرے ابا جان اے میرے ابا جان وہ پاپی والے کتنے گئے وہ ڈیڈی والے ہیں جی یا ابا جی اے میرے ابا جی ادھر لفظ قرآن دے سونے سورۃ یوسف میں پڑھ کے دیکھو کہ ایک لفظ نہیں یوسف علیہ السلام کہتے ہیں بھائی میں خواب ویکھ یہ تھے باپ پتر نو آندا پر میں خواب ویکھ پر منظر دیکھ لا قرآن دا وہ تھے خواب پتر نے ویکھی تعبیر باپ نے کٹ کے رکھ دی تھی یہ تھے خواب باپ نے ویکھی تعبیر پتر نے کٹ کے رکھ دی تھی یا ابا فعل ابا جی جڑا تانوں حکم ملیا ہے وہ تسی کر گزرو گل باقی میری پوچھ دے ہو میں تے ہے صبر کرنے والے ہوں سیال شریف وہ نعت پڑھے تے نالے لوکاں کو پیسے انہاں پیراں نو شکایت کیتی جی تہاڈا درباری نعت ہے تے لوکاں کو پیسے مانگدے او نعت پڑھن تو ڈک دیو پیر سیال شریف اپنے مرید کو فرمایا کہ آج کے بعد تو نعت انہیں ہاتھ جوڑ کے کہ حضور نعت دی اجازت دے دی تے باقی کام میں اکھا بند کر کو نعت پڑھی جاوے ادھے گھنٹے بعد انہیں کھولیاں اکھاں تے اگے کوئی شے بھی نہ اگے تے آندا ہے پیراں نے مینوں ڈکیا تانوں تے نہیں ڈکیا میں تے نہیں منگدا تسی تے دے جاؤ
نعرہ تکبیر، محبت کا نعرہ رسالت، اب اٹھا کے نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام کی گل سن کے اسماعیل کہتے ہیں ابا جی میں تے صبر کرنے والے پر میریاں کچھ شرطاں ہیں بیٹا تہاڈی کیڑی شرطاں نے؟ فرمایا پہلی شرط یہ اپنی اکھاں بن لو، کدھر چھری پھیرن لگو تے پھر دل نرم نہ ہو جائے، تے دوجی بات ہے ذرا چھری تھوڑی جی تیز بھی کر لو تے میری قمیض میری ماں نو جا کے دے دیا جی۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اکھاں تے پٹی بن لئی تے پتر نو زمین تے لٹا لیا۔ حضرات ذرا توجہ فرماؤ، اگر اس منظر نو دیکھنا ہوئے سورہ صافات دا مطالعہ کرو، اللہ دا قرآن اعلان پہ فرماتا ہے جناب ابراہیم علیہ السلام نے پتر نو زمین تے لٹا لیا، چھری نو تیز کیتا، اپنی اکھاں تے پٹی بن لئی، اپنے گھنے دی ٹیک دے کے گردن دے بل پیڑ دے بل بیٹے نو لٹا کے ذرا خم دے کے اللہ دے نبی کہتے ہیں بسم اللہ اللہ اکبر اللہ اکبر، اللہ دے نبی اللہ دی رضا واسطے چھری پھیر دے پہنے، لیکن اسماعیل دے نازک گلے تے چھری نہیں بھی چلتی۔ ابراہیم علیہ السلام بڑے زور نال چھری نو چلا رہے ہیں، پھر چھری نہیں چلتی۔ اللہ کے نبی نے غصے میں جا کے چھری نو پتھر تے ماریا، فرمایا میرے اسماعیل دا گلا کیوں نہیں کٹدی؟ عرض کیتی یا اللہ مینوں زبان دے میں تیرے نبی نال گل کراں۔ اللہ نے گویائی دی قدرت عطا فرمائی، چھری کہہ لگی یا نبی اللہ اگ نے تانوں ساڑیا کیوں نہ؟ فرمایا میرے رب نے حکم فرمایا سی نہیں ساڑنا۔ عرض کیتی جن نے ایک باری اگ نے حکم کیتا سی انہیں 70 باری حکم کیتا ہے، اسماعیل دا گلا نہیں کٹنا۔ اللہ کے نبی رب دی بارگاہ وچ دعا کرتے ہیں یا اللہ میری قربانی قبول فرما۔ حضرات حکم ہوندا ہے جبریل علیہ السلام نو جنت وچ دمبا لے اسماعیل نو تھلے پرا کر کے دمبا زمین تے لٹا دے، ادھروں چھری نو حکم ہویا چل جا، یہ حکم ہویا اللہ دا حکم ہو گیا چھری نو چل جا۔ جبریل علیہ السلام سدرۃ المنتہا تے بیٹھے نے، آدرا جبریل دی طاقت دا منظر بھی ویکھ لے، سدرۃ المنتہا تے بیٹھے ہوئے نے، حکم ہویا جنت وچ جا، اتھوں دمبا لے، منا آدیاں آبادیاں پہاڑی علاقے، ابراہیم علیہ السلام تیار نے، اسماعیل بھی تیار نے۔ اللہ فرماتا ہے اسماعیل نو پرا کر دے، زمین تے دمبا لٹا دے۔ جبریل علیہ السلام جنت وچوں چل پے، اللہ دے نبی ابراہیم علیہ السلام چھری چلا رہے نے، پتر دا گلا ہے، اللہ دے نبی نے دستے اپنا نبوت پکڑیا، چھری نو زبردستی پہ چلاندے نے، زور نال پہ چلاندے نے۔ اس مقام دے سلطان العارفین آپ فرماندے نے عاشق ہوئے لکھ لکھ پتیاں
چھری رکھی حکم ہویا چھری نو چل جا جبریل ٹمبا لے کے آ گئے اللہ دے نبی دی اکھاں تے پٹی بنی ہوئی ہے نبی نے ادا نام لے کے چھری چلائی چھری چل گئی اللہ دے نبی دی ہاتھاں تے خون اکھاں تے پٹی بنی ہوئی ہے اکھاں وچ آنسو نے عرض کر یا اللہ تیرا شکر ہے تو میرے پتر دی قربانی قبول کر لے تو میری قربانی قبول کر لے حضرات اکھاں تو پٹی اتاری جبریل دی آواز آئی اللہ اکبر نبی بول کے کہنے لا الہ الا اللہ واللہ اکبر اسماعیل کہنے اللہ اکبر وللہ الحمد اکھاں تو پٹی اتاری تھلے منظری کچھ ہو اسماعیل مسکرا رہے تمبا سبا ہویا ہے آواز آئی ونادیناہ یا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين آواز آئی ابراہیم ٹھہر جاؤ تساں اپنا وعدہ پورا کر دے اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اسی بھی احسان کرنے والے اور محروم دیا گرامی قدر حضرات